گڑی دے کتے نو گندے برتن چ دودھ پیانا نیکی سمجھدا ہے، اسے گلی دے وچ بھرا دا مکان ہے، کئی سال ہو گئے نے دروازہ نہیں لنگیا، دروازے تے فقیر نہیں آ جائے اونوں واپس موڑنا گناہ سمجھدا ہے، اسے دروازے تے بہن آ جائے تے منہ تے 12 بج جاندے نے، اگ لا کے ساڑا میں تیری دولت نو جڑے گلی دے کتے تے استعمال کر سکدے نے تیرا سکا بھرا نہیں برت سکدا، کیا فائدہ تیری انسانیت دا، فقیر نیاں تیرے بوئے تو رج کے جاون تے تیریاں بہناں تیرے دروازے تو روندیاں جاون، مینوں دسنا اے کتھوں دی قرابت داری ہے، مینوں دسنا اے کتھوں دی صلہ رحمی ہے، مینوں دسنا اے کتھوں دا طریقہ ہے۔ فرمایا ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربی، لوگو اپنے بھراواں نال چنگا ورتیا کرو، اپنیاں بہناں نال چنگا سلوک کریا کرو۔ اے چند ووٹاں دی خاطر بندیاں نو ویکھیا اللہ جاندا ہے علاقے دے غریباں دے سر تے ہاتھ مار دے پھردے نے، ووٹاں لین دی خاطر او جناب لوگ علاقے دے غریباں دے سر تے ہاتھ رکھ دیو، چنگی گل ہے تے بھرا غریب ہے، غریب بھرا دے پتراں دے سر تے ہاتھ نہیں رکھدا، بےزتی محسوس کردا ہے، شرم محسوس کردا ہے، اوے ووٹاں دی خاطر پرلے پاسے بھی ٹر جاندا ہے، جتھے بہن نو تھاں وی نہ لبدے اوتھے بھی ٹر جاندا ہے، سکے بھرا دے گھر نہیں جاندا، کیوں میرا بھرا غریب ہے او دے کول مینوں بٹھان نو جگہ کوئی نہیں، شرم کتھے گئی ہے، دس تیرا حیا کتھے ٹر گیا ہے۔ اللہ اکبر، اللہ میں قربان جاواں، ان اللہ حکم رب دا، حکم رب دا، ان اللہ یامر بالعدل والاحسان وایتاء ذی القربی وایتاء ذی القربی۔